ایک ملنگ کہن لگا ویکھیا نبی دے بستر تے علی ستا ہے. میں کہا بالکل ستا ہے، میں کدو انکار کرنا. علی پاک ہے. میں کیوں ہے نبی دے بستر تے ستا ہے، علی پاک ہے. میں کہا علی نہ بھی سوئے میں تاں بھی پاک مننا، تو بستر تے سون دی وجہ تو پاک آنا ہے. میں تے علی دا نام لے رہا تے با وضو ہو کے لے رہا. تو بھنگ تے چرس پی کے آنا علی علی. پتا کیا آندا پنگ چرس بھی علی ہم تیرے ہیں، جہنم کے لیے وہابی بتھیرے بندے دا پتر نہ ہوئے. میں کہا نبی دے بستر تے علی ستا ہے تے علی پاک ہے. میں ماننا نہ بھی سوئے تاں بھی پاک ہے. علی پاک ہے. علی دی جتی دی خاک میری آنکھاں دا سر میں، علی دی جتی میرے سر دی پاک گے. کون کہتا ہے علی حدیث علی دے منکر نے؟ میں تو 1.5 گھنٹہ حضرت علی تے جمعہ پڑھایا، شان علی تھے. لیکن علی نے ابو بکر و عمر نہ بھی پیار کیتا ہے، اویں تو بھی کرنا. فاطمہ فوت ہوئیاں، شیعہ کتب 11 کتب دا حوالہ، 11 کتب دا حضرت علامہ شہید نے شیعہ و اہل بیت چ لکھیا ہے اور ریٹن لکھ کے دیتا ہے. 11 کتب دا حوالہ. حضرت علی دے کر بیٹا پیدا ہویا، نام رکھیا محمد. پھر بیٹا پیدا ہویا، حضرت حسن آندے نے ابا جی ایدہ نام کی رکھنا ہے؟ فرمایا بیٹے محمد تو بعد زمین دی دھرتی تے اگر عظمت دا مالک ہے ابو بکر ہی ہے، ایدہ نام کی رکھنا ہے ابو بکر. پھر بیٹا پیدا ہویا، ابا جی ایدہ نام فرمایا عمر. پھر بیٹا پیدا ہویا، نام عثمان. پھر بیٹا پیدا ہویا، ابا جی نام فرمایا عباس، چچے دے نام تے. پوچھن والا پوچھن لگا علی اپنے بعد چ بگانے پہلے تے حضرت علی آندے نے رب نے جنہاں نو پیچھے کیتا ہوئے علی انہاں نو کیویں اگے کر سکدا ہے؟ ہائے حضرت حسن دی شادی ہوئی، پوتا پیدا ہویا رضی اللہ تعالی. ابا جی نام فرمایا ابو بکر. دوسرا پوتا پیدا ہویا، فرمایا نام عمر. تیسرا بیٹا پوتا پیدا ہویا، فرمایا عثمان. حسین دے کر بیٹا پیدا ہویا، ابا جی نام فرمایا ابو بکر. ابا جی بھائی دا نام ابو بکر، بھتیجے دا نام ابو بکر، بیٹے دا نام ہی ابو بکر. فرمایا حسین علی چاہندا جس گھر چلی داخل ہوئے اگے ابو بکر کھیلدا نظر آئے. اور ظالمو شرم نہیں جی ہوندی؟ ابو بکر تے تبرہ کر دیو. میدان کربلا دے اندر سب تو پہلے جن نے جام شہادت نوش کیتا ہے وہ ابو بکر بن علی سی، عمر بن علی سی، عثمان بن علی سی، ابو بکر بن حسن سی، عمر بن حسن، عثمان بن حسن. 7ویں نمبر تے شہید ہون والا ابو بکر بن حسین، عمر بن حسین، عثمان بن حسین. اور شہدائے کربلا دا ذکر کر دیو، ظالمو ابو بکر و عمر دا ذکر کیوں نہیں کر دے؟ یہ دی جگہ دے آندے نے علی اصغر تے علی اکبر. علی اصغر تے علی، ابو بکر و عمر نہیں، ابو بکر علی اکبر تے عمر علی اصغر. نام نہیں لینے. ہائے ہائے ہائے. آقا فرمایا نبی دے بستر تے علی. میں کہا بالکل ٹھیک ہے، جڑا نبی دے بستر تے ستا ہے وہ تے پاک ہے. کیوں پاک ہے؟ نبی دے بستر، بستر کیوں پاک ہے؟ اتنے نبی ستا ہے. تو میں کہا جس بستر تے نبی سو جائے بستر پاک، اتنے علی سو جائے علی پاک، تے جدی گوچ بستر والا خود سو جائے. وہ بول دے نہیں یار ہون کی ہے؟ نہ بولو نہ بولو، تھوڑے بولن دی لوڑ بھی نہیں ہے. جدی گوچ بستر والا خود سو جائے، آندا مکے دیاں امانتاں علی دے کول، تو میں کہا پوری کائنات دی امانت صدیق دے کول. شرم نہیں آؤندی؟ ہائے ہائے ہائے. ادھر تے نیندر پہ گئی، بستر نبی دا، ادھر تے نیندر بھی نہیں آئی. وہ بول دے نہیں. وہ کالے نو بھی نبی تے صدیق کٹھے وارا نہیں سر کھاندے، اج دے کالے نو بھی وارا نہیں کھاندے. وہ کالا صدیق دی اڈی تے ڈنگ ماردا سی، یہ کالا صدیق دے ایمان تے ڈنگ ماردا. اور صدیق نو گالیاں دیندے ہو،
میں تھوڑی وسادت دے نال کہنا چاہنا اس دار الحدیث دے اندر روپڑی خاندان دے اس مدرسے دے اندر میں اپنے اس مرکز دے اندر اعلان کرنا چاہنا وا کہ جیڑا صدیق نو کافر کہندا ہے او خود بھی مسلمان بولو بولو او خود بھی مسلمان نہیں. اور اس ملک دے اندر ان اسمبلیاں دے اندر ایک قانون پاس ہونا چاہیے جڑا نبی دے صحابہ تے کفر دا فتوی لاندا ہے اونوں چوک دے اندر تختہ دار تے لٹکایا جائے. تو بولو قانون پاس ہونا چاہیے کہ نہیں؟ ہاتھ چوک کے بولو. اندا جی گھوڑے دے اوتے نہیں پیندا کیوں جی دے تے نبی دا نواسا سوار ہویا. میں کہہ بھی گپ حضرت حسین گھوڑے تے سوار ہو کے کربلا چ گئے ہی نہیں وہ تے اونٹ تے سوار ہو کے گئے پہلو گھوڑا ثابت تے کرو کیوں جی آپ جی وہ بولتے نہیں ہوئے وہ تے اونٹ تے سوار ہو کے گئے نے گھوڑے تے گئے ہی نہیں. چل تیری مان لینا بالفرض گھوڑے تے گئے نے ایک گھوڑا او نہیں جدے تے نبی دا نواسا سوار ہویا ہے. اگر میں من لا ایک گھوڑے دی نسبت ادھر ہے اور جس سواری تے نبی دا نواسا سوار ہویا ہے او دے اتے نہیں پیندا تھلیوں دی ننگنا ہے تے جدے کندیاں تے نبی خود سوار ہویا انہوں گالاں کڈنا ہے. کو سمجھ آؤں ڈئی جے کہ اگلی بھی جان. اللہ اکبر کبیرہ چڑھ گئے او اتے ذرا ٹھہر ونج سرکارے پہلے صاف کرے ساغارے مینو جان جناب دی پیاری ساڈی ازلا تو یاری. اللہ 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 میں قربان جاواں گود صدیق دیے تے سر مصطفیٰ دا. حافظ ابن حجر مکی تڑپ گئے آندے نے یفتح القرآن فی الرحل جدو آقا نے ابو بکر دی گود چ سر رکھیا ایویں لگدا سی جویں ریل چ قرآن کھلیا ہے. اللہ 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 ادھروں میرے آقا ابو بکر تھلے دیکھ رہے ہیں نیچے میرے آقا دیاں آنکھاں صدیق دے چہرے تے جمیاں نے وہ منظر کیسا ہوئے گا. کالا ناگ ڈنگ مار رہا ہے ابو بکر دیاں آنکھاں چوں آنسو چہرہ مصطفیٰ تے ڈگ دے نے او لاہوریو کوئی روندا ہے او دے آنسو لاہور دیاں گلیاں چ ڈگ دے نے کوئی روندا ہے او دے آنسو ویکھ لے کربلا دی تپدی ریت تے ڈگ دے نے کوئی روندا ہے او دے آنسو بدر دے میدان چ ڈگ دے نے کوئی روندا ہے او دے آنسو مدینے مکے دیاں گلیاں چ ڈگ دے نے. اوے صدیق میں تیری عظمت تو قربان جاواں تو رونا تے آنسو چہرہ مصطفیٰ تے ڈگ دے نے. یار صدیق کی ہویا ہے میں کیا منظر کیسا ہوئے گا جدو آقا فرماندے ہون گے یار کی ہوئے منظر کیسا ہو بول دے نہیں. سونے کالے نے ڈنگ مارے ہے فرمایا صدیق پریشان نہ ہو دارو شفا بھی نال ہی ہے دارو شفا بھی نال ہی. میرے آقا نے لب ابو بکر دی اڈی تے لائی خیبر چ علی دی اکھ تے لائی توجہ ہوئی توجہ علی دی اکھ تے لائی اکھاں ٹھیک ہو گئیاں ابو بکر دی اڈی تے لائی. ایک ملنگ کہن لگا جڑا فرق اڈی تے اکھ دا اوہی فرق شان علی تے صدیق دا. میں کہ اورا کوہاڑی لیا پہلو میں دیاں کھچاں دے وڈا آہو اڈیاں پیچھوں کھچاں وڑ چڑھنے تر کے وکھا تے دوجی گل ہے میں کیا تو بھنگ بہتی پیتی ہے تینوں عقل نہیں آئی. نبی نے ابو بکر دی اڈی تے لائی علی دی اکھ تے لائی. ابو بکر دی اڈی تے علی میں لب لا کے ٹر چلیا تے تیری آنکھاں تے لا کے ٹر چلیا. انہاں آنکھاں نہ ابو بکر دے پیرا ول ویندا جائیں جو صدیق کردا جائے تو بھی کردا جائیں. میری حاضر آقا جانے جند جان کرا قربان میرے وچ وچ نہیں انکاری ساڈی ازلا تو یاری. ایک سریکی دا شاعر بولیا کمال کر چھڑی آندا محبوب دے پہلے یار دا تینو شان سنیندا ہاں
ایک پھل سائیں دے گلزار دا خوشبو ورتیندا ہاں ہے لقب صدیق عتیق ازلا تو سائیں دا رفیق تک نظر ونج دربار دا ستا کول وخیندا ہاں